انگریز اگے ویکھیا تے ایک بابا جی کھڑے. اسلام کدی اپنی کنڈ نہیں لگن دیندا. ہاں یہ قیامت تک ہے. مولوی خادم کمینہ ہے، اس کو نہیں اسلام دی خدمت ہو سکتی. تینوں یہ تو نہیں چاہیے اسلام دیا گلاں توڑے موڑے کبھی میرے ہاتھ چ پاور کوئی نہیں. میں بڑا بوز دل ہاں. خالد بن ولید دی شجاعت دا انکار تے نہ کرے، شماس بن عثمان دا انکار تے نہ کرے، حضرت طلحہ دا انکار تے نہ کرے، ابو دجانہ دے کٹن دے جسم دا انکار تے نہ کرے، انس بن نضر دے کٹن دا انکار نہ کرے، عقبہ بن نافع سمندر گھوڑے سٹے او تے انکار نہ کرے. یار کیوں جی میرے کو پاور کوئی نہیں نا. میں حق ہی پھر نہیں بنتا دین دی ترجمانی کا. میں کہاں جی میں بس مسکین آدمی ہوں، میں اندر بیٹھ کے روٹی کھا سکتا صرف تبرک، میرے کو دین دا کام نہیں. میں کیوں اپنے پیچھے دین موڑا؟ نہ دین قیامت تک اپنی پاور نال کھڑیا، بس اپنی پاور نال کھڑیا. کیوں جی ساڑیاں پاور اساں دین نال کی کیتا؟ جد اگے کھڑے تے بابا جی آ گئے. انہاں انگریز نو ملے کہ ہاں جی کتھوں آئے ہو کتھوں آئے ہو؟ بہ گئے. انگریز کو بابا جی پوچھن لگے اچھا دس ٹھڈا پینا ہی کہ تتا؟ وہ ایسی ٹھڈے علاقے دا انہوں نے کہا جی تتا پینا. انہوں نے اینج کیتا چاہ دی پیالی وہ دے ہاتھ چ. انگریز بھی ہوش ہو کے ڈہ پیا. بعد ہوش آیا تے جڑے نال گئے سن انہوں نے کہا کی ہویا؟ انہوں نے کہا بابا کدھر گیا؟ انہوں نے کہا بابا تو سانو نہیں پتا، تو کیوں بے ہوش ہویا؟ انہوں نے کہا میرا اسلام ہوتے ایک سوال سی کہ تخت بلقیس کنج آیا، تسی تو جواب نہ دے سکے. اے پیالی ویکھی نے، اے لندن میرے گھر دی پیالی ہے، اے لندن میرے گھر دی پیالی ہے. بابا جی نے میں نو پیالی انج پکڑا کے دسیا. انہاں کہا جھلیا تخت بلقیس انج آیا جی میں پیالی لے آیا اور کے اے قیامت تک اے حضور دے دین دے، اے حضور دے دین دے ترجمان. جدوں بھی اسلام تے اوکھا ویلا آیا پھر انہاں فقیراں اسلام دے